بسم اللہ الرحمن الرحیم وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم ای الاعمال احب الى اللہ تعالی قال الصلاة لوقتها قلت ثم ای قال بر الوالدين قلت ثم أي قال الجهاد في سبيل الله سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين ولدتك أمك يا ابن آدم باقيا والناس حولك يضحكون سرورا فجهد لنفسك أن تكون إذا بقوا في يوم موتك ضاحكا مسرورا ہر قسم دی حمد و ثنا تعریف کبریائی بڑائی اللہ تعالی واسطے خاص ہے درود و سلام امام الہدا امام الانبیاء امام اعظم محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ واصحابہ وسلم تے واجب الاحترام معزز سامعین کرام ایک نوجوان نے اللہ دے پیارے نبی صلی اللہ تعالی علیہ وسلم دی خدمت دے اندر آ کے اپنے بڑھڑے والد دی شکایت کی دی وہ نوجوان آکھن لگا اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم میرا جرا وڈیرا ہے والد ہے میرے کنے پچھدا ہی نہیں کہیں ملے کیری شے چاہ گندے کہیں ملے کیری شے چاہ گندے ہی کو تو سمجھاؤں چاہ حدیث جند نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم اون بزرگ دو سنیا بھی جیندن او بابا سہیں تو آکو اللہ دے نبی سرین دے پین صلی اللہ علیہ وسلم دو جہانہ دے سردار پہ سرین دن بزرگ کو پتہ چل گیا کہ کت واسطے پہ سرین دن کہ تواڈے بال نے تواڈے لال نے تواڈے برخوردار نے تواڈے بیٹے نے شکایت کر دیتی ہے تواڈی بڑھنا بندہ ہی سوچن لگ گئے جیویں جیویں اندے دل وچ بات آئیے وہ آکھن لگے اپنے آپ خرجاں باتاں کرندہ تو رومن لگ گئے آدھا کیا ہے آدھے او بیٹا تے کو باہون ڈان آندہ میں باہون سکھائے تے کو ٹرن ڈان آندہ تے کو ٹرن سکھائے تے کو اللہ اکبر کھامن ڈان آندہ تے کو کھامن سکھائے تے کو علاون ڈان آندہ تے کو علاون سکھائے میں تا اپنا سارا خون پسینہ تو آڑے واسطے ہک کر دیتے لیکن آج میں بڑھڑا تھی گیا ہینا تھی گیا کوئی شے چاوی کی دیوید تے دو جہانہ دے سردار دے گو میری شکایت لا دیتی اللہ پاک نے باپ دا اتنا بڑا مقام بنائے ماں اگر جنت ہے تو باپ کو اللہ نے جنت دا دروازہ بنا دیتے باپ کیا ہے وال مولوی ماں کریں دن پیوشو دے دی کیا قصور ہے
ٹھڈ ایو مرے رگڑی جے کھڑی جے ایو نہ ہی دے اتے کوئی ڈوڑا پڑے نے کیوں ہی دے اصل ابے دی تعریف کرو تو پیسے نہیں مل دے عورتوں ہوں نرم دلو پیسے اچھل سٹیں جن زیور نے اندر وانجا ملودی کو دیا جبکہ قرآن دے سیندے دنہائیں دا حق ادا کرو کیا کرو دنہائیں دی خدمت کرو ابے دی بھی خدمت کرو اماں دی بھی خدمت کرو اے نہ ہوئے ماں میں ڈھیر پیارے ہوئے چاچے نہ ذرا ہی حیا نہ ہوئے حالانکہ اسلام دسیں دے ابے دے قائم مقام چاچے ہوندن جی میں بابے دا حیا کرنے ایویں چاچے دا لحاظ کرنے جی میں والد کو والد سمجھنے ایویں چاچا بھی تو اڑے والد دے احترام سمجھو کوئی نہیں معاشرے دے اندر حالات ہیں جے الٹے بن گئے الٹی گنگا چل گئی ارمان ہے سچ دی بغاوت زور وچ قرآن دی بغاوت زور وچ مظلوم اج قرآن ہے اللہ آپ فرمے دے اپنے سونے قرآن دے اندر جن لوگ بھی باپ دی فرما برداری کیتی ہے اللہ نے انہاں کو مقام دیتے یا فعل ما تؤمر ستجدنی انشاءاللہ من الصابرین باپ چھری تکھی کی تھی کھڑے باپ کیا کی تھی کھڑے تکھی تکھی چھری چاہتی کھڑے تا آدھائے کھڑے بابا انی ارا فی المنام او میرے لال میرے بال برخوردار میں خواب رٹھے میں ہاتھ میں ڈائے گچی تے دیئے چھری میں دیئے گردن تے دیئے میں گردن تے دی تن تو جدا پیا کرنا میں ابے دی بات کو تو کیا سمجھے نہیں اللہ اکبر بیٹا فرما بردار آدے بابا تو اللہ دا رسول تو پیغمبر بھی ہیں تیری بات اللہ دی طرفوں وہی ہے میں تیری بات دی قدر کرنا و تو میرا باپ بھی ہیں جنت دا دروازہ بھی اللہ نے تے کو بنائے تو ایمیں کر افعل ما تؤمر ستجدنی انشاءاللہ من الصابرین فلما اسلم وتلہ للجبین پیو پتر کو کوہندہ پیا اللہ دی رضا درکار ہاں پیارا خلیل اللہ کھڑا تارو صبر وچ تار ہاں دنبا کٹھا بدلے ہی دے آپ سب ایک کو گھٹ کریں یار میں تیک والا مولی نہیں دنبا کٹھا بدلے ہی دے زندہ کھڑا دل بر ہوئے دنیا والیا کو رسایا ویندے سکھایا ویندے سمجھایا ویندے وہ لوگوں یاد کرو اللہ پاک نے اتنا بڑا شان بنائے باپ دا اتنا بڑا مقام بنائے اللہ نے والد دا اتنا مقام بنائے ابا چھری جاتی کھڑے فرما بردار پتر دی گردن تے پیا چلیں دے اللہ فرمیں دے وَنَادَيْنَا اَيَّا ابراہیم اور سونا ابراہیم قد صدقت الرؤیا آج اللہ پاک نے تیرے خواباں کو سچا کر دیتے پر ایویں بات ایویں جی میں تو کرندہ پئی اللہ نے بدلہ دے دیتے دنبا کٹھا بدلے ہی دے زندہ کھڑا دل بھرو کدھائی میں غور کرندہ ابے دا فرما بردار جو ہے چھری نہیں کپین دی کہنا فرما بردار ہے ابے دا فرما بردار کو یقین ہے جو میرا بابا اللہ دی طرفوں لیندے کو یقین ہے میرا بابا اللہ اکبر بڑی شان والا ہے لیکن مالک دنیا والیاں کو رسیں دے لوگوں دنیا دے اندر رحمن والے ہو شباب نوجوانوں دنیا دے اندر ہو بچیوں سارے غور کر گنو جے ابے دا فرما بردار بندہ فرمایا جیرا اللہ تعالی دی رحمت حاصل کرنا چاہندے وہ بابے دی منشا کو پورا
پورا کر چھوڑے. ابے دی منشا اللہ دی رضا دی طرفوں ہے. کیویں قرآن دسیں دے, قرآن بار بار سکھا کے سمجھا کے اللہ دا قرآن سا کو دسیں دے. لیکن میں حدیث بیٹا سنینا, بابا کھیندے کاش پترا تم میں کو بات کریں چاہ روکیاں چاہ میں تیری کوئی شے نہ چاہواں تو دو جہانہ دے سردار محمد کریم کو میری شکایت نہ کریں. حالی میں بات ہوندی پئیے تو بڑھڑا بندہ جی میں رومن لگ دے, اللہ دا عرش ہلن پے ویندے. کیا دیندے ایک پاسو چٹے چٹے والوں مل, بی پاسو نکے نکے بالوں مل, بی پاسو زندگی دے سارے حالوں مل. اللہ پاک کو تو سارے چیزیں دا پتہ ہوندے جو میرے بندے نے جوانی کی نہ دی خاطر صرف کیتی ہے. میرے بندے نے ساری رات دی تب و دو کوشش کاوش کیا کریں دا رہ گئے. میرا بندہ رگڑی دا کھڑی دا رہ گئے, کئی ویلے نانگ لتڑیں دا, کئی ویلے کنڈے لتڑیں دا, کئی ویلے دشمن نہیں بھیندا. جلے رات کو لوگ نندرہ کریں دے کئی ویلے اللہ کو مناون شروع کر دیں دا. دعاواں پیا کرنا رب حبلی من الصالحین. کئی ویلے دعاواں کرندے رب لا تذرنی فردا وانت خیر الوارثین. اللہ پاک فرمیندے ساڈے بندے جیویں جیویں دعاواں کرندے اویں اویں اللہ پاک اپنے بندیاں دیاں دعاواں قبول کرندے. کئی ویلے بابا دعاواں بیٹھا کرندا ہوندے, کیا دعاواں کریں دے رب جعلنی مقیم الصلاة ومن ذریتی. سونا مالکا میں کوئی اپنا نماز پڑھنے والا نمازی بنا تو ومن ذریتی میرے بچے کوئی, میری اولاد کوئی, میرے پترے کوئی نمازی بنا. باپ دا حق بن دے اولاد واسطے دعاواں کرے. کیا کرے؟ اولاد دا حق بن دے بڑھڑے نال وفاواں کرے. کیا کرے؟ بے حیائی نہ کرے, بے شرمی نہ کرے, بڑھڑا دعا وچ کسر نہ چھوڑے, اولاد وفا وچ کسر نہ چھوڑے. جیندے نال بابے دیاں دعاواں اللہ دیاں رحمتاں شامل حال ہوندیاں. کی میں رحمتہ شامل آلوں دیل دے گل اللہ پاک دے پیارے مدنی کریم حالی تشریف فرمائن جلتی نال اللہ فرشتہ بھیجیں دے. اللہ فرمائن دے فرشتہ وانج متن میرا مدنی پیو پتر دے فیصلے دی کوئی بات کر باوے. پہلے اللہ دے رسول کو ایک بات دس کیا. فرشتہ آویں دے حدیث جندے فرشتہ آ کیا دے سونا تو سانجیرا فیصلہ سوچی بیٹھے ہو, سارا فیصلہ اوہیں کرائے لیکن پہلے بڑھڑے نال حال کرائے. ایک وقائیں جلے پہلے پہلے تے کچھ سنیہ ملے اوہ بات جری تک کلے کی دیئے ہوا تو آکو سناوے جا. بس حال ہی میں بڑھے بڑھڑا بیچارہ اولے ٹرجے سرکار دو عالم محبوب کریم مدنی کریم دی خدمت دے اندر پہنچ گیا ہے. تو اللہ دے رسول کریم انتظار چل جو اللہ دی طرف ہوئی پیغام آگے. محبوب فرمیندنو بزرگ سفید ریش وہ چٹے چٹے والا والے بزرگ میں کوئی تیرے سا تیرے چٹے والا دا تا اللہ لحاظ کریں دے. رسول اللہ کیویں نہ لحاظ کرے سی, خلقت کیویں نہ لحاظ کرے سی. اللہ نے تے کو چٹے والے جری تل حدیث ہے کہ یہ چٹے وال جنت دے اندر اللہ نور بنا رہے سی. کیا بنا رہے سی؟ چمک دے اس نور علی کار. سونا مدنی فرمیندے بابا جلے تو آکو سنیہ ملے میرے پیغام ملے دساؤ تو ساؤں علیہ کیا آکھے. بزرگ چپے اللہ دا آڈری میں ہے جو میں پہلے تو آدھے کرے سننے وال میں فیصلہ دے منے دساؤ تو ساؤں کیا آکھے. اللہ پتہ ہی میں لگ دے ابا
فرش تے بولے اللہ عرشاں تے سن کے اللہ اکبر ابے دی تائید وچ اللہ پاک آپ فرما دیندے ونج میرا فرشتہ میرے مدنی کو آگ پہلے ہی بڑھڑے جا باتاں بھی تول گیندے اللہ ہاں بابا کیا کی آدھے سیاں میں اے باتاں یاد کرنا می اے اوہ پترا جے کو مونڈے دے چاہ کے میں اللہ اکبر سواریاں کوئی نہ ہوں جال نہ میں سائیکل چلا سکدا می نہ موٹر سائیکل ہوں دیاں نہ میرے کنے کوئی دنیا دی کوئی بھی سواری ہوں دی نہ کوئی جانور سواری ہوں دی میں آپ سواری بن کے کو مونڈے دے چاہ کے منزلیں تک اللہ اکبر دے علاج واسطے چاہوے نام اللہ دے رسول میں آپ خوردی بات ہی میں کیتی می واللہ لا میرا بالا تے کو او ٹائم یاد کوئی نہیں جلے میں مونڈے تے جا کے تیری سواری بنا رہندا می تے کو او ٹائم یاد کوئی نہیں تے کو کھاون ڈالدا میں کھویندا رہ ویندا می تے کو پیون ڈالدا میں پیویندا رہ ویندا می تے کو باون ڈالدا میں اللہ اکبر تے کو بلہاون سکھیندا می تے کو ٹرن ڈالدا تے کو ٹرن سکھیندا می تے کو الاون ڈالدا تے کو الاون سکھیندا تے کو رب مناون دا پتہ کوئی نہ تے کو اللہ دے طریقے سکھاون واسطے مسجد کے اندامی آج تو میرے شکایت نہ رسول اللہ کو کر دیتے نہیں سونا مدری جلیا بڑھڑے دا حال سن دے سونا رو پندے سونا کیا کریں دے رو پندے آپ فرمائیں تعال یا شباب لوگو کتنا دیر وعد سن سو اتنی گھنٹے وعد ہوئے 2-4 منٹ دا ہوئے کوئی بندہ اپنے آپ سکھت ودا ہوئے شناختی نہ ہوئے ادبیاتی نہ ہوئے بابے دے اگو بندہ علاپ ہوئے باپ دے اگو بندہ اللہ اکبر جی آئی سنائی ہوئے نا اللہ دے رسول کریم اور فیصلہ پہ رہنل فیصلہ رہنل وہ شباب نوجوان شکایت ابے دی تو کیتی آوی جیا سے میں کیتی می اچھا میں محمد کریم رؤوف الرحیم رحمت للعالمین دو جہانہ دے سردار دا فیصلہ وی تو وی تے تیرا مال وی سب کو تیرے ابے دے بھامے تے کو ویچاوے تے بھامے تیرا مال ویچاوے ابے دا جرا مال ہے وہ وراثت دا ہے ماں تو کچھ سمجھے کہ جین دے ابے کنے تملیغ کروے سو جائز کوئی نہیں نہ دھیری نہ پتر ہاں تریہائی جائیداد اوکو دے سکدے والد جیرے اندے مرن دے بعد ورثے وچ نہ ہوسن وہ کینجے انہیں جیرے ورثے وچ نہیں اندے مثال دھی جین دی ہائی تو اللہ نے ان کو پوتر دیتے وال وہ سارے جیندے ساری دھی مار گئی ہے پوتر جیندہ ہائی سارے جیندے فوت تھی گئے ان کو اللہ نے کوئی اولاد دیتی ہے سارے ایڈو پوترین یا دوترین اسا جیندے بیٹھے ہیں تو انہیں کو کچھ مل سکتی ہے اسا مار گئے سے انہیں دوترے پوترے کو جنہیں دا ابا مار گئے جنہیں دی اممہ مار گئی ہے انہیں کو بعد مل سی ہون اسا انہیں کو سارے نہیں سے دے سکتے جو یتیم ہیں تو ساری چاہ دے ہوں کتنا دے سوں تریہائی کنے گھٹ زیادہ تریہائی لیکن اسا تو نے یتیمے کو سمجھتے کچھ نہیں سے اور بیوہ روندی ودی ہے نو ساڑی ہے روندی ساڑی جند کو بیٹھی ہے بیٹی ساڑی ہے روندی ساڑی جند کو بیٹھی ہے اوسن قبران وط پوسن خبران کیوں غافل تھیں دیوانہ ایک نہیں جامن لیں والوزن یومئذن الحق اتھا تول دے وچ چنگ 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 تلسی ہر تول دے نال تکرار ہو سی کوئی ہو سی اپنے فکر دے وچ کوئی اپنے آپ خوار ہو سی زندگی سونی بناونا چاہندے میں تیمیں کرو اولاد نال انصاف ہی ہوئے کہ جیندے اولاد کو ترکا نہ چاہ دیتا کرو کیا نہ کیتا کرو ہاتھ کپ دیں دے ہو ایک کو چاہ دیں دے ہو بے کو محروم کریں دے ہو توڑے واسطے بات نمی ہو سی اہل علم واسطے نمی نہیں اولاد بھامے کافر کیوں نہیں نافرمان کیوں نہیں تو ساؤں دا حق مار کے دوجے مسلمان کو نہیں رہ سکتے بھامے توڑا نافرمان ہے بھامے توڑا
غیر مسلم ہے بھاویں ہے تو پتر تواڈا ہو سکتے تیرے جنازے والے جاڑے مسلمان تے اگڑا ہوئے تے کو کیا پتا تو کو محروم کی تھی ویسے تو جے کو تو مسلمان سمجھی پئی ہے کراڑ بنیا ونجے والی این تیرے کوئی اشتام ہے تیرے کنے عدل انصاف کرو اعدلو هو اقرب للتقوی عدل کرو اللہ کنے ڈرو ان اللہ یامر بالعدل اللہ فرمے دے او لوگو انصاف کرو کیویں فآتی ذی القربى حقہ تواڈے قرابت داراں دا اللہ نے سکیاں دا یکیاں دا اللہ نے حق بنائے اللہ آپ جو رسیندے لوگو انصاف کرو جی میں اللہ نے این وڈیرے دے اتے ساریاں دا حق بنائے این بڑھڑے دا بھی اللہ نے اولاد تے حق بنا کیا کہتے یا بنیا بڑھڑا لیندے اکھیں دا کیا ہے ارکم معنا ولا تکم مع الکافرین نا فرمان اکھیں دے قال ساوی الى جبلی یاسمنی من الماء قال لا عاصم اليوم من امر اللہ الا من رحم وحال بینہم الموج فکان من المغرقین سنو قرآن کو سچ دے اعلان کو قاری صاحب میرے دیکھا تھا عبداللطیف سچ دے اعلان کو حق دے بیان کو دلہ دے نور کو جیون دے شعور کو زندگی دے دستور کو میں دسے نائے بیٹا کہیں پیو کو اے حق نہیں بندا جو بیٹا بھاویں نہ فرمان ہوئے کو آگ پیا کرے یہ کوئی حق نہیں ایک کرانا دا قانون ہے آگ علا اسلام دا قانون کوئی نہیں ہو سکتے کہیں والے کو درد آوے ترس آوے ہوں والے فوراں رکدا آوے تو منا آگی نے تے کو پیچھے تو کتوں آنے سے ہوں والے اللہ نہ راضی نامہ چکرے تو کتوں آنے سے مرن تک بندے دے ایمان دا عدل دا انصاف دا کہیں کو پتا کوئی نہیں ہوندا لوگ ٹھگیاں لا ویندن کیویں دو چار دن نمازاں پڑھ سن ابے دے پیر گٹے سن انہیں کو پتہ ہے ذرا انوٹھے تک دین دی غلامی کروں ابا مننا پوسی ذمہ ہے ہولے ٹھگالوں سے ہی کشے جیرلے بڑھڑا ہاتھ کپ دیندے بس ختم پچھو کو آدھیں تو منجھی دے بھانے ستا کر دے کو رات کو نیندر نہیں اندی اور راک بانون سارا مفت چوکیدار رکھی پہن کھیر آپ پیندن منجھی دا خیالوں کی تھی پہی اللہ پاک سمجھنے میں جو اللہ نے اللہ کرے ساڑے بڑھڑے بھی سیانے تھی ول تو ساڑے نیانے بھی سیانے تھی ول ساڑے سیانے بھی سیانے تھی ول اللہ کرے انہیں کو پتہ لگے جو جین دے بندہ اپنی جائیداد ورثاء کو تملیک نہیں کر دے سکتا کیا نہیں کر سکتا نہ دے سی تو ول جین دے کہیں وارث کو محروم بھی نہیں کر سکتا ہاں جرے بے وارث ہیں جرے تو کچھ شیم جی میں ایک یتیم پوترائے یتیم ڈوہترائے اون دا حق بڑھڑا جین دے دیتی ونجے نا تے مرن دے بعد کو تھد دے وہ بڑھڑے دی گردن پکڑے سن اللہ سیاں ڈوترے ہی دے آسے پوترے ہی دے آسے ساکو تیڑ جوگی بہن جوگی جائے نہیں سری تھی یاد کرائے قبر بڑی اوکھی ہے حشر بڑی اوکھی ہے اللہ دے مدنی کریم تے قرآن آیا سونیا تو دس چاہ جرے ابے دے نا فرمانو دن دا حال کیا تھی نے ارکم مانا آ میرا لال بال آ بیڑی تے کشتی تے سوار تھی ون یا دے بابا تیری جماعت نال نہ رلساں تیری نہ منے سا ہک بھی وہ کیا کرے سے نہ فرمانا قال ساوی الى جبلی یاسمنی من الماء ابے دے اگو وڈے علال آون پہ گئے آکھو جرا ابے دے اگو علاون پہ گئی دا بیڑا غرق تھی من اللہ
بندے دی اخیر ہوندی ہوں والے جلے باپ دے اگ والے دا پیا ہوئے کئی رن مرید علاون پہ ویندن کئی حبت دنیا چ مرن والے عبد الدینار عبد الدرہم بندے کہندے بندے پیشے دے بندے کیڑی شے دے اللہ اکبر وال اولاد کیا کرندی ہے جلے ڈاڈا مر ویندے پچھوں اولاد شاگرد بنی کھڑے ہوندے وادے ابا تو ہی تے سارے ڈاڈے تے اگوں ایویں نہ لیندا میں اج ہن تیری واری ہے جھل وت کرسی کرسی کاندھے رے تے ٹرسی خیال کرائے مالک کریم فرمیندے باپ آدھا بیٹے پیغمبر بھی ہے رسول بھی ہے اللہ دا برگزید آلال آبال نیکاں دی سنگت لگون اللہ اکبر بیٹا دے بابا جرے پانی دے تو خطرات رسینی آدھی سلاب آمنا لین عذاب آمنا لین میرے سامنے پہاڑ کھڑے تو میں ڈاگا جوانا درک کے پہاڑ دے چڑھوے سن حالی میں پیو پترہ لے دے بیٹھل اللہ دی طرف عذاب اندے تغیانی اندیے وحال بینہم الموج فکان من المغرقین بس اللہ دی طرف تغیانی آئی پانی دی موج آئی لہر آئی پانی دی ایک تھپین لگی جوان او سامنے غوتے کھندا پیا وطبے دے دل جھوبا آیا اولاد جیجری نافرمان ہوئے اولاد اولاد ہوتی ہے وَنَادَى نُوحٌ رَبَّهُ فَقَالَ رَبِّ إِنَّ ابْنِي من أهلي وإن وعدك الحق وأنت أحكم الحاكمين قال يا نوح إنه ليس من أهلك إنه عمل غير صالح او میرا یار نو ٹھیک ہے تو باپ ہی تُن جے کو بچاون تے آویں تے میں اللہ کو غرق کرن تے آواں تو ہی نہیں میں بچا سکدا بچاون اللہ کون ہے نبی جے کو کوہن تے آوے تا اللہ کو بچاونا چاہوے پیغمبر جھریٹ ہی نہیں دے سکدا پتہ ہی میں لگ دے مالک کریم دنیا والے کو رسیں دل سکھیں دل سمجھیں دل پڑھیں دل کہ او دنیا دل اندر زندگی بسر کرنا لو آخری باتہ سنو اللہ اکبر ٹیم اتنا کوئی نہیں کہ میں سارا ڈے واز سناواں بیٹا میرا واز ایک ہے کہ جرا ابے دا فرما بردار ہے وہ تر ویندے جرا ابے دا نا فرمان ہے وہ سڑ ویندے کی میں سڑ ویندے ہے پیغمبر دا بیٹا ہے سید پر اکھی دے سامنے غوتے کھا کے ہلاک ہو گئے ہی واسطے اللہ پاک فرمائے وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ حَمَلَتْهُ أُمُّهُ وَهَنًا عَلَى وَهَنٍ وَفِصَالُهُ فِي عَامَيْنِ أَنِ اشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ وہ لوگوں پیو ماں دے شکرانے ادا کرو من لم یشکر الناس لم یشکر اللہ جرے لوگ شکرانے ادا کریں دل بندیاں دے محسنین دے شکرانے نہیں ادا کریں دے وہ اللہ دے بھی نہ شکر ہون دل کہنجے نہ شکر ہون دل دکھائے اللہ تعالیٰ نے اللہ اکبر تو آکوں عزت دیتی ہے تے کیری وجہ نال عزت کرے سو تے عزت پیسو جے تُس اپنے ماں باپ دی عزت نہ کرے سو حل جزاء الاحسان الا الاحسان اللہ فرمے دے لوگو محسنین دے احسان کو یاد کیتا کرو نمک حرام نہ بنے کرو اتنا بڑی بات ہے کہ اسا کتنا بھی دنیا دے اندر ترقی تے عزت کرنا چاہنے ہیں تو ابے اماں دی جتی جوڑن نال سا کو عزت مل سی ماں باپ دی خدمت کرن نال سا کو عزت مل سی کیونکہ رحمت دو عالم صلی اللہ علیہ وسلم کے نے پوچھا گئے
ای الاعمال احب اللہ تعالی، سونا کیڑا عمل ہے جرا اللہ کو ڈاڈا پسند ہوئے؟ فرمایا قال الصلاۃ لوقتها، قلت ثم ای، فرمایا قال بر الوالدین، ماں باپ دی فرما برداری کرنا، سونا این دے بعد فرمایا قال الجہاد فی سبیل اللہ، او کیڑا جہاد کریں والذین جاہدوا فینا لنہدینہم سبلنا وَإِنَّ اللَّهَ لَمَعَ الْمُحْسِنِينَ، وہ جو لوگ مشقتاں برداشت کریں دل، تکلیفاں برداشت کریں دل، پر اللہ دے دین اچ لچک نہیں برداشت کریں دل۔ یہ جنیوں دے آپ تاکن کل جیز کوئی نہیں بی جاتے پھکڑ کے بیٹھے ہوئے، یہ جنیوں دے مشقت برداشت کریں دل، بکھے مردے مارویں دن، جری شاہ کو غلط آدنوں کو صحیح نہیں کریں دل، اللہ آپ نسیں دے فَمَنْ جَاهَدَ فَإِنَّمَا يُجَاهِدُ لِنَفْسِ، وڈا مجاہد ہوئے جرا اپنے آپ نال جہاد کرنے گے۔ آپ سود کھوسی پیادو جدا پتہ لگ جاتے مولی صاحب سود کھندے، آپ دو نمبرہ کریسی سارے دنیا دے حق تلفہ کریسی میں دا نا میرا بھائی، اللہ تو دعا کرنے ہیں اللہ پاک حافظ قاری عبدالخالق رحمانی صاحب دی قبر کو منور فرماوے۔ یقین کرو جدنوں حافظ فرید صاحب کنے یہ مسجد گھدی سی مول، کیا گھدی سی؟ نبینا بندہ تھی کہ مسجد مول گھدی سی۔ فرید علاقہ صاحب حافظ صاحب آدھیان بلی میں یہ مسجد وچے نا، میں کو آدھے یار مسجد وکدی پڑیا وسط علاقہ وچ گھنو، تو سانے سو کوئی مسجد گھدی ودے ہو؟ وہ نبی نہ تھی کہ مسجد گھن کے تو آگو دے گئے۔ میں یہ مسجدہ دیکھ رہی ایک واز پکائی ودا میں دا لوگ مولوی کو جو کو جا کھن مولوی جرلے فوت تھی ننتا انہیں ذمہ دار ہیں دے اتے انہیں سمجھو انہیں کو مکروز کر کے مردن، تو ساسا سارے مکروز ہیں حافظ عبدالخالق صاحب دے کیویں ساری جماعت کو ایک گفٹ نہیں دے گیا، یہ جماعت کو نہیں دے گیا، اتھا بال پڑسن، اتھا عقیدے سکسن، اتھا واز سیزن، وہ یار اے اللہ اکبر لکھیں تو کروڑیں تک کہ زمین پہنچوے سی، عمارت پہنچوے سی، ایک نبی نے بندے دے ایسا مکروز نہیں سے، سارے تو سا مکروز ہو، لیکن ایک نبی نہ ایجری مسجد چلا گئے تو سا اندے بالے کو نہیں چلا سکتے، اندے بچے کو نہیں پڑھا سکتے، اندے بچے دی اللہ اکبر کفالت نہیں کر سکتے، افسوس ناک بات ہے۔ اللہ تو دعا کرنے اللہ پاک حافظ صاحب دے بچے کو انہوں دا جانشین بناوے، اللہ کریم اساڑے بھرا دی کوشش والے اساڑے بھرا حافظ عبدالستار صاحب، حافظ قاسم صاحب اور عبدالرحمن بھائی بے بھی جتنا انہوں دے نال معاونین ہیں ساتھی ہیں جنہاں آج خرید کیتی ہے، اللہ سارے کو جزائے خیر دے وے انشاءاللہ۔ جنن تک اللہ نے زندگی بخشیے، جنن بھی حافظ عبدالخالق صاحب دی مسجد کوئی پروگرام واسطے ساتھی سڑے سی انشاءاللہ اسا سارے ہو سو، مرکز توحید سارا ہو سی، کیونکہ مرکز توحید دا اصل بانی مبانی حافظ عبدالخالق رحمانی بھی ہے۔ اللہ تو دعا کرنے اللہ ساڑے بھرا کو جنت الفردوس نصیب فرماوے۔ بڑی خوشی تھی ہے، لوگ آدھنی نے بادلے وچ ٹھڈ پالے وچ کون ہو سی، میں سمجھنا تمہاری بہادری ہے، بہت بڑی فرصت کٹ کے آئے ہو، یہ حافظ صاحب دا اخلاص ہے، تو سا لوگے دا پیار ہے مسجد نال، جیرے بھی علاقے دے دوستو جیرے ہی مسجد دے کام راندے ہومن ہمیشہ آپ کی تیرہ گے کرو، مسجد چھوڑی یتیم ہے، آپ آکے ہی دی کہیں ویلے رنگ کروا دے ہو، پیو ڈالے ساکو کتی کروڑیں دی جدات دے گئے، اساں اللہ دا گھاری رنگ نہ کرواؤں، اور متھاج دی مسجد ہوئے نبی نے دی اون دے اندر اساں این دے اندر کفالت نہ کروں، جرا مولوی تھا کھڑے وہ کو تنخواہ نہ دیوں، مولوی جرے پیسے گندن قرآن دے نہیں گندے، کیری شاید پیسے گندن دسو دو چیزاں میں تو آپ کو دکھا دینا، ایک ہے ٹائم، ایک قرآن، قرآن تا سا پہلے پڑھ دے ودے 15 سال پہلے بھی تھوڑی تنخواہ دے ون کنوں انہوں پیسے دیں دے آوے، جنر تو کو ٹائم دے ون لگے وال تو سا پیسے دیتے ہیں، بلی ہون تواری مسجد کو ٹائم دینے پہ کیا دیتے پہ
قرآن دے پیسے کوئی نہیں دے سکتا میرا بھرا، نہ تے مسیطاں اجاڑ کھڑ سو کراڑے دے پچھو لگ سو تا کافر اسلام دے دشمنن جرا دے مولی سی وات پٹی ودن. میں انہیں کراڑے کو آدھا اے کراڑو مرکز توحید دی قیمت لاؤ چا غریب شو دے نبی نے دی محنت ہے یا ایک ریٹائر کسان دے بیٹے دی نال حصے داری ہے غریبیں ہون جلے اسا مرسوں مرکز توحید کو سر تے چاہتی ویسو یا جیری اللہ دے رحمت نال اسا ٹیم تیار کیتی ہے خطبہ دی جماعت تیار کیتی ہے یہ جرے دعات ہیں یہ تو کو صدقہ جاریہ نہیں نظر دے یہ فائدے تھینن اپنے علاقے دی جتنا مساجد غریب مسیتین انہاں دے اندر جتنا غریب مولوی بیٹھن انہیں دی خاص خدمت کیتی کرو تاکہ اے مولوی جرہ دین دا کام کریں دے راون یقین کرو ایک مولوی جدن فوت تھین دے ساری جماعت کو مکروز کر کے مر دے جماعت توڑے لکھ دنیا دے اندر ساری دنیا دی جماعت اٹھی کرے ایک استاد عبدالوکیل صدیقی دا ادھار نہیں لا سکتے ایک استاد سلطان محمود محدث جلال پوری دا ادھار نہیں لا سکتے ایک استاد پروفیسر عبداللہ بہاولپوری صاحب دا ادھار نہیں لا سکتے. اللہ تو دعا کریں دے اللہ پاک یہ اپنے گھر کو تا قیامت تک شاد و آباد فرما. یا اللہ سا کوئی اخلاص بخش جرے جرے میرے بھرا نیک مراداں نیک ارادے گھن کے ہیں اللہ سارے دے نیک مراداں پوریاں فرما. اللہ سا کوئی مسجد دی دیکھ بھال کرن دی توفیق عطا فرما. اللہ حافظ صاحب دی فیملی دی خدمت کرن دی توفیق عطا فرما. اللہ انہیں بچیاں دی تربیت کرن دی تعلیمی اخراجات کرن دی توفیق عطا فرما. اللہم ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار. اللہم انا نجعلک فی نحورہم ونعوذ بک من شرورہم. اللہم شتت شملہم ومزق جمعہم وخرق بنیانہم ودمر دیارہم. یا اللہ جتنا مسلمان فوت ہو گئے ان سب کو جنت الفردوس نصیب فرما. اللہ سفید والا والے لوگ ایک مسئلہ تیرے سوا کہیں کو نہیں دسیں دے کہ انہاں دے گھراں دے اندر بیٹیاں تو بیٹیاں دے پتران دے تو دھیریاں دے رشتے ناتیاں دے الجھوئے مسئلین. اللہ بڑھڑے دی منین دا ہی کوئی نہیں تو بڑھڑا کڑدھا وداؤں دے اللہ فرض پورے کرن دی توفیق عطا فرما. یا اللہ جتنا میرے وڈیرے بھائی وڈیریاں بھیڑاں جتنا بھی میریاں سفید والا والے بھائی تو بھیڑی اللہ جتنا اپنے فیملی مسائل تو پریشان ہیں دھیری پتریں دے شادیاں تو پریشان ہیں اللہ انہیں کو فرض پورے کرن دی توفیق عطا فرما. اللہ سا کو منگن دا دانی اندہ ساڑی التجائے دعائے اپیلے سا کو فرض پورے کرن دی توفیق عطا فرما. تو بڑھڑے بندے کو قرض پورے کرن دی توفیق عطا فرما. یا اللہ تمام مسلمانہ دی اولاد کو بڑھڑے بنجے دا حیاء نصیب فرما. اپنی اماں کو جنت سمجھن تا ابے کو جنت دا دروازہ سمجھن. یا اللہ جتنا ساڑے محسنین انہاں ساریاں کو عزت تکریم دیوان دی توفیق عطا فرما. سارے بھائی درود شریف پڑھو. اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید. صلی اللہ تعالی علی النبی محمد وآلہ واصحابہ واہل بیتہ وذریتہ اجمعین. سبحانک اللہم وبحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک واتوب الیک. جزاکم اللہ حسن الجزا. شکریہ بھائی.